فرمایا فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین جزاء بما كانوا يعملون۔ فرمایا اے بندہ رات دیاں طریقیاں اندر اٹھیا کوئی انہوں ویکن والا نہیں، نہ محلے دار دیکھ رہے نے، نہ رشتے دار دیکھ رہے نے، حتیٰ کہ گھر دے اندر جڑے سو رہے نے وہ بھی انہوں نہیں دیکھ رہے، انہوں کوئی آنکھ نہیں دیکھ رہی، صرف اللہ دے ڈر نے انہوں مجبور کیتا اٹھ کر کے انہیں نمازاں پڑھنیاں شروع کر دیتیاں۔ فرمایا جویں دا عمل سونا اویں دا اجر سونا۔ فلا تعلم نفس ما اخفی لهم من قرۃ اعین۔ بندیا تو دنیا تے تہجداں پڑھیاں تہجد پڑھ دے ہوئے تینوں کسے نہیں ویکھیا، جدوں میری جنت اندر آویں گا انج دیاں نعمتاں دواں گا جڑیاں نعمتاں بھی دنیا تے کسے نے ویکھیاں نہیں ہون گیاں۔ انہوں بستریاں تے نیندہ نہیں آندی اللہ تو ڈر کر کے اللہ دی یاد دی اندر آنسو بہان دینے معالم کلا دے رہنے والے جان دے جے رات دی عبادت کتنا بڑا عمل ہے، رات دی عبادت دا اللہ پاک نے کتنا اجر رکھے ہیں نا۔ اے بندہ رات دے وقت مسلح تے کڑا ہو کر کے رو ریا ہوندا ہے، عرشاں والا اندے وال ویکھ کے مسکرا ریا ہوندا ہے۔ شاہ صاحب دے دستے راز میرے محترم نوجوان بھائی مقرر اور نہایت ہی مخلص محبت کرنے والا جوان جناب حافظ عمر فاروق شاکر صاحب اگے گزارش ہے کہ شاہ صاحب تو پہلے انہوں دا خطاب ہوئے گا اور انہوں تو مان بعد انشاءاللہ شاہ صاحب دا خطاب شروع ہوئے گا۔ سارے دوست احباب دل جبی نال تشریف فرق۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا۔ حضرات گرامی، انسانی زندگی دی بڑی ہی عجیب حقیقت ہے۔ ہر آنے والا دن سانو دنیا تو دور اور قبر دے قریب کر رہا ہے، اور زندگی دے شب و روز بسر کردے کردے آخر وہ دن قریب آنے والا ہے جس دن نو موت والا دن کیا جاندہ ہے، اور اس دن انسان دی اپنے رب نال ملاقات ہوئے گی۔ ہر بندے نے اللہ پاک نال ملاقات کرنی ہے۔ حدیث شریف اندر آندہ ہے جیڑا بندہ
اپنے رب دی ملاقات نو پسند نہیں کردا، اللہ اس دی ملاقات نو بھی پسند نہیں کردے، اور جڑا اللہ دی ملاقات نو پسند کردا ہے اللہ اس دی ملاقات نو بھی پسند فرماندے نے۔ جدو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے حضور دے کولو اے حدیث سنی تو فرمانے لگیاں اللہ دے رسول، اللہ دی ملاقات تو مراد تو موت ہے، مرن تے کسے بندے دا دل نہیں کردا، تو پھر کیا معنی ہویا کہ کسے بندے دا بھی اللہ دی ملاقات تے دل نہیں کردا؟ فرمایا عائشہ اس دا مطلب اے نہیں، اس دا مطلب معنی مفہوم اے ہے کہ جدو برے بندے دی موت دا ویلا آندا ہے نا، اللہ دے ملائکہ جہنم دے عذاب لے کر کے، جہنم دے گندے بدبودار ٹاٹ لے کر کے، جہنم دا گندا لباس لے کر کے اس دے کول آندے نے، آ کر کے مار دے نے تے نال نال کہندے نے آ اپنے رب دی طرف آ، جیسی تو دنیا گزاری ہے اج تینوں تیرے ایک گناہ دا بدلہ دے دیتا جائے گا، اور انہوں عذاب دی جدو خبر دیتی جاندی ہے، اے پکار کر کے کہندہ ہے جس رب نے منو اتنے عذاب اندر مبتلا کرنا ہے، میں اس رب دی ملاقات نو پسند ہی نہیں کردا۔ اللہ فرماندے نے میرے بندے تو منو ملنا پسند نہیں کردا، میں تیرا رب تینوں ملنا پسند نہیں کردا۔ فرمایا دوسرا بندہ نمازہ پڑھن والا، روزے رکھن والا، اللہ توفیق دیتی حج اور عمرے کرن والا، زکاتاں ادا کرن والا، نیکیاں کرن والا، صدقہ خیرات کرن والا، اس بندے دی موت دا جدو وقت قریب آندا ہے نا، فرشتے نالے جنت دا پیغام لے کر کے آندے نے، نالے رب دا سلام لے کر کے آندے نے، اور نال نال جنت دا خوشبودار ریشمی لباس لے کر کے آندے نے، اور نال کہندے یا ایتو النفس المطمئنہ، اے مطمئن جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، جلدی آ اپنے رب دی طرف آ، آج تیرا رب تیرے تے راضی ہو چکے ہے، اتنا راضی ہو گیا، اتنا راضی ہو گیا، فادخلی فی عبادی وادخلی جنتی، اللہ نے تینوں اپنے نیک بندے اندر شامل بھی فرما دیتا ہے، اور اللہ پاک نے تینوں جنت دا وارث اور حقدار بھی بنا دیتا ہے۔ جدو جنت دیاں بشارتاں سندا ہے نا، ایک کہندا جلدی کرو منو اس رب دی طرف لے چلو جس رب نے اتنے انعامات دیا، بارشاں کر دیتیا نے، میں اس رب نو ملنا چاہنا وا، ان دی ملاقات نو پسند کرنا وا۔ آسمان تو آواز آندی ہے میرے بندے تو منو ملنا پسند کرنا ہے، میں تیرا رب تیری ملاقات نو بھی پسند فرمانا وا۔ حضرات موت اللہ پاک دی ملاقات دا نام ہے، جدو ہر بندے نو یقین ہے کہ موت آنی ہی آنی ہے، اللہ پاک دے نال ملاقات ہونی ہی ہونی ہے، تے پھر بندے نو چاہیے دا اس ملاقات دی تیاری کرے۔ تیاری کیویں ہوئے گی؟ چند باتاں عرض کر کے بات اختصار وال لے کر کے آواں گا۔ میرے بعد استاذ المکرم فضیلت الشیخ سید محمد سبتین شاہ نقوی حافظہ اللہ تعالی انشاءاللہ مفصل اور مدلل بیان فرمان گے۔ میں دعا کرنا اللہ پاک ساڈا جس مقام تے جمع ہونا ساڈے واسطے باعث اجر و ثواب بھی بنائے اور ذریعہ نجات بھی بنائے۔ حضرات اللہ پاک دی ملاقات واسطے بندے نے تیاری کیویں کرنی ہے، طریقہ بھی کائنات دے رب نے خود ہی بیان کر دیتا۔ میرے رب کریم نے قرآن مجید اندر فرمایا فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ
فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ فرمایا جڑا بندہ اللہ دی ملاقات نو پسند کردا ہے اونوں چاہیدا ہے فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، عمل کرے تے سونے عمل کرے، عمل کرے تے چنگے عمل کرے۔ جویں بندہ عمل سونے کرے گا اللہ پاک اجر بھی اتنا ہی سونا عطا کرن گے۔ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا، بندے نو چاہیدا نیک عمل کرے، چنگے عمل کرے، صالح عمل کرے۔ حضرات گرامی توجہ کر دے جانا، چنگے عمل کردہ کردہ بندہ دنیا تو چلا گیا، قبر دے اندر بندہ چلا گیا، قبر دے سوالاں دا جواب دیتا، انہاں جواباں دے اندر کامیاب ہو گیا، انہاں سوالاں دے جواب دین دے اندر کامیاب ہو گیا۔ اچانک ایک بڑی سونی صورت ان دے سامنے دکھائی جاندی ہے۔ اے بندہ کہندا تو کون ہے؟ تینوں تے میں جاندا نہیں ہوں، تیرا میرا تعارف ہی نہیں ہے۔ اتنی سونی صورت، اتنی سونی شکل و شباہت، اے بول کر کے کہندا بندیا میں تیرے نیک اعمال، میں تیرے او والے اعمال جڑے تو دنیا تے اللہ نو راضی کرن واسطے کردا رہیا، جیویں دے عمل سونے کردا رہیا، اج اللہ نے تیرے اعمال نو بھی شکل اونی سونی عطا کر چھڈی ہے۔ فرمایا بندیا جویں دے عمل سونے کردا رہیا اللہ نے عمال نو شکل بھی اتنی سونی عطا کر چھڈی ہے۔ فَمَن كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ فرمایا جڑا بندہ اے یقین رکھدا ہے ان دی کائنات دے رب دے نال ملاقات ہونی ہے، انہوں چاہیدہ عمل کرے تے سونے عمل کرے۔ حضرات گرامی میں جڑا پیغام دینا چاہنا جویں دا عمل سونا ہوئے گا اویں دا اجر بھی سونا ہی ہوئے گا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر سورہ سجدہ دے اندر جس سورہ مبارکہ نو جمعے والے دن فجر دی نماز دی پہلی رکعت اندر پڑھیا جاندا ہے، ان دے اندر اہل ایمان دیاں اللہ پاک نے نشانیاں بیان کی تیاں، اہل ایمان دیاں اللہ پاک نے صفات بیان کی تیاں۔ فرمایا میرے جڑے مومن بندے ہوندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون۔ فرمایا میرے جڑے ایمان والے بندے ہوندے نے رات نو انہاں نو بستریاں تے نیندراں آندیاں نہیں نے، ادھی ادھی راتی اٹھ کر کے اللہ دی عبادت کردے نے، اللہ دے سامنے قیام کردے نے، اللہ دے سامنے رکوع کردے نے، اللہ دے سامنے سجدے دی حالت دی اندر گریاں زاری کردے نے، رب دے سامنے قرآن دیا تلاوت کردے نے۔ فرمایا تتجافا جنوبہم عن المضاجع، انہاں نو بستریاں تے نینداں نہیں آندیاں، اللہ تو ڈر کر کے اللہ دی یاد دی اندر آنسو بہاندے نے۔ معالم کلاں دے رہنے والے ہو جان دے جے رات دی عبادت کتنا بڑا عمل ہے، رات دی عبادت دا اللہ پاک نے کتنا اجر رکھے ہیں نا۔ اے بندہ رات دے وقت مصلے تے کڑا ہو کر کے رو رہا ہوندا ہے، عرشاں والا اندے ول ویکھ کے مسکرا رہا ہوندا ہے، اور جس بندے ول ایک واری کائنات دا رب دیکھ کر کے مسکرا پڑے اوندے تے جہنم دی آگ حرام ہو جایا کر دی ہے۔ حضرت سعد جدو شہید ہوئے نا انہاں دی
دی ماں میرے پیغمبر دے پاس آئی آ کر کے کہندی سونے میں صبر تے بڑا کرنی لیکن بچے دیاں یاداں بڑیاں ستاندیاں نے بیٹے دیاں محبتاں بڑیاں یاد آندیاں نے پر میں صاحب دی ماں پریشان نہ ہو تو او خوش نصیب عورت ہے جندے وال جندہ بیٹے نے اللہ دے رستے اندر جان قربان کیتی ہے اے بی بی تو جان دی نہیں کل قیامت دا دن ہوئے گا سورہ سوا نیزے تے ہوئے گا اللہ پاک غصے اندر ہونگے اللہ پاک جلال اندر ہونگے لیکن بی بی تیرا بیٹا اتنا عظیم بیٹا ہے نا جن نے جوانی اندر اللہ دے رستے اندر شہادت پیش کیتی ہے جدو رب غصے اندر ہوئے گا قیامت والے دن جدو تیرا بیٹا رب دے سامنے آئے گا انہوں ویک کے ساریاں تو پہلے کائنات دا رب مسکرا پوے گا حضرات گرامی انج دے عمالون فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا میں عرض کر رہا سی جویں دا عمل سونا ہوئے گا اوویں دا اجر بھی سونا ہوئے گا اے بندہ رات دیاں طریقیاں اندر اٹھیا اٹھ کر کے اللہ پاک دیاں عبادتاں پیا کر دے نماز تہجد پیا پڑھ دے اندہ عمل بڑا سونا عمل ہے اللہ پاک نے اگلی آیا مبارکہ اندر اندہ اجر بھی بیان کر چڑے آؤ فرمایا جویندہ عمل سونا اویندہ اجر بھی سونا فرمایا فَلَا تَعْلَمُ نَفْسٌ مَا اُخْفِيَ لَهُم مِّن قُرَّةِ أَعْيُنٍ جَزَاءً بِمَا كَانُوا يَعْمَلُونَ فرمایا اے بندہ رات دیاں طریقیاں اندر اٹھے آؤ کوئی انہوں ویکن والا نہیں نہ محلے دار دیکھ رہے نے نہ رشتے دار دیکھ رہے نے حتیٰ کہ گھر دے اندر جڑے سو رہے نے وہ بھی انہوں نہیں دیکھ رہے انہوں کوئی آنکھ نہیں دیکھ رہے صرف اللہ دے ڈر نے انہوں مجبور کیتا اٹھ کر کے انہیں نمازاں پڑھنیاں شروع کر دیتی فرمایا جویندہ عمل سونا اویندہ اجر سونا فَلَا تَعْلَمُ نَفْسٌ مَا اُخْفِيَ لَهُم مِّن قُرَّةِ أَعْيُنٍ بندیا تو دنیا تے تہجداں پڑھیا تہجد پڑھ دے ہوئے تینوں کسے نہیں ویکھیا جدو میری جنت اندر آویں گا انج دیاں نعمتاں دواں گا جڑیاں نعمتاں بھی دنیا تے کسے نے ویکھیاں نہیں ہون گیاں فرمایا تینوں تہجد پڑھ دیا کسے نہیں ویکھیا نعمتاں بھی انج دیاں ملن گیا جڑیاں دنیا دی کسے آنکھ نے نہیں ویکھیا ہون گیا جویں دا عمل سونا ہوئے گا انہاں اللہ پاک اجر بھی سونا عطا کرنگے توجہ کر دے جانا میرے رب کریم نے اعلان فرمایا فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا حضرات گرامی آخری بات توجہ دینا سنے آجے ایک دن میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میری سرکار تشریف فرمانے جبریل امین آئے آ کر کے میرے پیغمبر نو سلام عرض کر دینے نال میرے پیغمبر نو عرضہ کرن لگے محبوب جی ابھی تواڈے پاس ایک خاتون تواڈے کھان پین دا سامان لے کر کے آئے گی تواڈا کھانا لے کر کے آئے گی محبوب جی عظیم عورت جدو تواڈے کول آئے اونوں نالے رب دا سلام آکھے آجے نالے پیغام دے دے آجے اللہ پاک دا پیغام بھی دے دے آجے ٹھیک ہے جبریل سلام بھی کہہ دواں گا بتلاؤں پیغام کیے فرمایا اللہ پاک نے اس عظیم خاتون واسطے جنت دی اندر صرف ایک ہی موتی نو تراش کر کے بڑا پیارا محل تعمیر کیتا ہے نا اور محل دی خوبی کی ہے لا صاحب فی ولا نصب اس محل دی اندر شور بھی نہیں ہوئے گا
اس محل دے اندر تھکاوٹ بھی نہیں ہوئے گی۔ حضرات گرامی جبریل اے والا پیغام دے کر کے چلے جاندے نے، میری سرکار تشریف فرمانے آن والی کون آئی؟ میرے پیغمبر دی پیاری بیوی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا تشریف لے آئی نے۔ خدیجہ نے میری سرکار اگے کھانا رکھے آؤ، آپ دے اگے کھانا رکھے آؤ۔ میرے پیغمبر فرمان دے خدیجہ خوش ہو جا، تینوں کائنات دا رب سلام پیا کہندا ہے، صرف سلام ہی نہیں کہندا، اللہ پاک نے تینوں ایک پیغام بھی دیتا ہے نا۔ خدیجہ تیرے واسطے جنت دے اندر ایک ہی موتی نو تراش کر کے کائنات دے رب نے ایک محل تیار کیتا ہے نا۔ صرف محل دی بشارت نہیں ہے بلکہ محل اندر جڑا ملن والا سکون ہے اندیاں بھی بشارتاں دیتیاں، لا صخب فی ولا نصب، اندی اندر شور بھی نہیں ہوئے گا، اندی اندر تھکاوٹ بھی نہیں ہوئے گی۔ حضرات گرامی جان دے جمع جانو اے عظمت شام تے مقام کیوں ملیا؟ میں عرض کر رہی ہوں جویں دا عمل سونا وہ ویندا اجر بھی سونا۔ امام سہیلی رحمہ اللہ فرماندے نے، فرماندے لوگو خدیجہ او عظیم خاتون ہے، میرے پیغمبر تھک کر کے آندے، خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دیندیاں، میرے پیغمبر لوگاں نو تبلیغ کر کے آندے، خدیجہ میرے پیغمبر نو تسلیاں کر دیاں، تسلیاں دیندیاں، لوگ پتھر مار دے، خدیجہ میرے پیغمبر نو جناب پٹیاں کیتا کر دیاں سی، خدیجہ میرے پیغمبر دے آرام دا میرے پیغمبر دے سکون دا خیال رکھ دیاں سی۔ فرمان دے دنیا اندر اینا میرے پیغمبر دے سکون دا خیال رکھیا، اینا دنیا اندر میرے پیغمبر نو سکون پہنچایا، اللہ نے خدیجہ نو جنت اندر محل تے سکون دیاں گرنٹیاں عطا کر چھڑیاں نے۔ حضرات گرامی جویں دا عمل سونا میں نوجوانوں نو پیغام دینا چاہنا، وہ جوانی گلی اندر پھرن دا نام نہیں، جوانی موبائلاں تے وقت ضائع کرن دا نام نہیں، جوانی گوگل دیا یوٹیوب دیا گندیاں سرچاں دا نام نہیں، جوانی واٹس ایپ دی گندی چیٹ دا نام نہیں، جوانی جناب انٹرنیٹ تے ساری رات گزار دین دا نام نہیں۔ اے زندگی بڑی محدود زندگی ہے، بڑی مختصر زندگی ہے، سونے عمل کیجئے، پیارے عمل کیجئے، چنگے عمل کیجئے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا خالدین فیہا لا یبغون عنہا عولا قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثله مددا قل انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربی فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربی احدا۔ فرمایا جیسا عمل سونا ہوئے گا اونج دائی اجر سونا ہوئے گا۔ جوانوں جوانی سونی بسر کرو، کل قیامت دا دن ہوئے گا جس دن کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ اپنے عرش عظیم دا سایہ عطا کر دے گا۔ اللہ میرے اس میں سب نے ان باتاں تے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔